محمد دے گھر والے یارو آج پتر جوان تھی ونن بندہ پلوتا برداشت نہیں کریں دا لیکن صدقے ونیا امام حسین تو اپنے گھر دا گھر لے کھے لئی کھڑے علی اکبری کو ہی کھڑے علی اصغری لے کھے یار دے لئی کھڑے ادھے میڈا ربا ایتا ایک علی اکبرے ایک علی اصغرے یہ ہزار ہوئے ہاں حسین تا ٹھار ٹھار دلے مر کی دیتی آگا مسلمان ہو جائیں ویلے میرے امام کل عاشقیں سر قربان فرمایا تے وارا علی اکبر سیندہ آیا علی اکبر سین سر بابے دے اگوان چکایا آپ فرمائنے پتر علی اکبر کی میں آئی میں کنے ادھے میرا بابا میں موکل منگانا آیا جدے اون محمد قربان تھی گے سائن جدے غازی عباس قربان تھی گے جدے ہور ٹر گے میں کو موکل جو میں بھی میدان ویساں نانے دی دین دے اتے اپنی جندڑی قربان کرے سا آپ فرمائنے پتر اکبر تو تا میرے نانے محمد دی شکا لئیں جیرے ویلے میں کو نانے دی موج ستیں دیئے آنکھ جو تائیں اکبر دے چہرے تے وین دیئے نانے والی موج لہے وین دیئے میں اپنی جند قربان کرے ساں سارے کمبے دا کمبا شہید کروے ساں نانے دی شکا لاتے کو پہلے ونجان نہ دے سکتے ہاتھ جوڑتے آدھے بابا کیا تھی پیا جو نانے دی شکالا سائیں یاد کرو میرے نانے بھی احد دی جنگ کے چپنا ڈاند مبارک شہید کرایا سائیں جڈا خون بڑھا میری ڈاڑی فاطمہ اگھوایا آج جے میری ڈاڑی کوئی نہیں میری بوا زینب تا موجود ہے فرمائنے پترا جڈاں دی تیری آمد تھئی ہے وہاں بی بی تے کو پلیں دی رہ گئی ہے تے کو پالن والی بھی زینب تے کو سنبھالن والی بھی بی بی زینب وان بی بی کنو موکل گھن یہ اجازت دے وے تا میرے طرف موکلے مسلمانو جدالی اکبر ویندن میدان ونجن دی اجازت طلب کریں دن بی بی روتے آدھی علی اکبرہ تیری خاطر اپنے بچے آن محمد کو ہی بیٹھیاں اپنی جھولی میں وندئی بیٹھیاں ہون تو بھی اجازت کھڑا منگ دی روتے آدھے امماں جے آج موکل نہ دے سو کل نانے محمد کنے قیمے بیسا ڈاؤڈے علی کو کیا شکل دکھے سا امماں منت لامے ہا میں کو محبوبے کنونا شرما میں ہا اجازت میں کو ضرورتا فرما فرمانے بچہ اجازت بے شک دیں دیاں لیکن ایک عرض کریں دیاں جو ہر ویلے جڈا بھی اللہ کرم کریں دے جڈا بھی کئی عورت پتر جانے دیئے انہیں دے پر نام جاؤں بھی دن دل وچ رکھیں دیئے میں جڈا مدینے کنو ٹوڑیاں تیرے نوے کپڑے چاہتے ٹوریاں دل دے ویتا حسرت ہے آنکھیں جڈا مدینے ویساں علی اکبر کو گھوٹ بڑے ساں لکھ لکھ خوشاں کرے ساں پر جے اوڈ موقع نہیں ملیا اتنی منت لئی ون نمے کپڑے پا گھوٹ بڑھتے تا میدان چھٹور دکھلائی
میرا بچہ گانے عشق دے بے شک بدھوئی ون لیکن اماں کو گھوٹ بانتے تا دکھائی ون اتنی تا میرے دل کو تسلا دی وئی ون مسلمانو جڑا شہزادہ علی اکبر نمی پوشاک وٹائیے حسین ہاتھ نال پاگ بدھوئیے جائیں جائیں دی دید پئیے ساگی شکل سونے محمد دی نظر آئیے میرے امامی میں بہاں کھینڈئیے فرمائنے پتر علی اکبر آج آخری بھاکل اپنے ابے کو پاچا اپنا سینہ میرے سینے ڈال رلاچا تائیں بنجنے تے ول ولنا کائنی پیو پترین دا سینہ ول رلنا کائنی نبی دے رنگے ہوئے اندازہ تا کرو پتر کتنی پیارے ہوندن تیرے میرے پتر تکو جھے تیرے میرے بچے کالے ہوندن لیکن علی اکبر اتنی سونا دیکھانا لیا دن جڑا علی اکبر کو دے ہاسے ایمیں لگدہ آمنا دلال محمد لجپال ٹڑتا ویندے فرمائن جڑا علی اکبر کو میرے امام بھاکل پئیے والا اسمان دے رخ ورمائیے آدھے میرا ربا حسین دی زندگی دی ساری ایہا کمائیے جیڑی میں تیرے لکھے چالائیے دس ربا راضی ہیں یا کائنا مسلمانو علی اکبر کل سجنے کنو مکلیں دن جڑا بھیرا بیمار زین العابدین کنے ویندن زین العابدین بیمار ان کو ڈاڑھا بخار لیکن جڑا ویر کو امدادی ٹھس جوان اٹھن دی تن مرندہ بخار اٹھن نہ دیندہ وڈا ویر ویدہ رکیندہ آدھے میرا ویرہ تنگ نہ تھی میں آپ پہ پند کرے ساں تیرے سینے نل سینہ رلے ساں یہ تانی تو ناک سے میدان ہرگز نہ بے ساں وہ مسلمانو اندازہ تا کرو جڑا ڈو بھیرا میں بھاکل پئیے وہ جنہیں بھیرا میں دا پیار ہووے ایک کو بخار ہووے ڈو جنبوت دے میدان کتے تیار ہووے او بے ویر دے دل نل کیا گزر دی ہو سے دل تک کرے دا زین العابدین دا میرا ربا منت لاویں ہاں اساں بھیرا میں وچ میرا کریمہ نہ کھیڑے نہ پاویں ہا پر جی میں رب کو منظور ہا میں تھی مناتا ضرور ہا جڑا علی اکبر سہیں حضرت زین العابدین سہیں جڑا ڈو بھیرا میں آپس دے وچ بھاکل پئیے اللہ سہیں آسمان دی تاکیلہ رب فرمیں دے فرشتو وہ دیکھو بھیرا میں دے پیار کو وہ کی میں بھاکل پئی پہ یار اپنے یار کو جے میں کو سادہ امتحان منظور نہ ہوندا میں انہیں وچ نہ کھیڑے نہ پاواں انہیں بھیرا میں وچ جدا یا نانواں میرے نبی دے رنگے ہوئے جیرے ویلے علی اکبر سہیں حضرت زین العابدین کنو مکلیں دن وال 6 مہینے دے علی اصغر معصوم کچیں دن علی اصغر
मासूम पिंगे कनु सुकी जुबान प्या दिखेंदा अली अकबर अपने निके वीर को भाकुल पिया पेंदा फरमाइने जेरे वेले कुल सजने कनु मुकलाया इमाम दा बच्चा हजरत अली अकबर घोड़े ते चढ़ चंद कदम तक आया बीबी सकीना 7 साल दी उम्र लिखी ने किताबें विच निकड़ी निकड़ी भेणे हजरत अली अकबर सईदी टुरदी ते वागा चा पकड़े ने आप डिठे मुंडे फरमाने मेरी भेड़ सकीना हुण तानी सारे वेंदे रिहन जिंदड़ियां घुलेंदे रिहन जड़ा मेरी वारी आईए मेरी भेड़ में को क्यों रुकेंदी पई बीबी आदि मेरा वीरा रिवाज मदीने वाले भेणी दा ओ जेरे वेले भेणी अपने भीरा में को घोट बने दिल जड़ा सवारी ते बिले दिल वागा हाथ विच नपे दिल ते ता वंजण दे दिल मेरा वीरा इता करबला है रब ते को मदीने घोट बनावे हा मेरी परदेसन भेड़ सुगरा बीबी भी आवे हा याद मेरा वीरा जदा बीबी सुगरा को बाबा खड़ाया बीबी सुगरा दर्दनाक लफ्ज आलाया क्या मिठा बाबा मैं को कलड़ा छोड़ दे वेंदी कांदे सांग कतरा महज कर सुनायो लायो हिजर दी सांग छोटे वक्त आयाने वेले लगड़म तेरा दांग मेरा बाबा मिन्नत लई जुलो मैनू करानी को भी नाल रलई जुलो मेरा बाबा जे मेरे कित सवारी ते जा कनी मैं सवारी दा मतालबा ना करे सा कचावियां विच जाना गुले सा ओ जेरी सवारी ते वीर अली अकबर ते अली असगर को मिले सा मैं ताकू ठोकड़ी मरे सा ताकते सही कहना कढ़े सा हुक्म दे बाबा पीछे थल मारूदा पैंडा सारा थी से महक बिलांग बाबा जडाऊ को खड़ाया वल सुगरा भाकुल अली अकबर को पाया आकाश मेरा वीरा मैं तेरी भेना अब्बे दी भेड़ बीबी ज़ैनबे ओ ता अपनी भेड़ को नाल रलई वेंदे तेरी भेड़ को नखेड़ी खड़ई वेंदे भेड़ी को ता भीरा वेंदे मान होंदे आ खब्बे को में को खिदी जुले जय वेले भाकुल भरिया हावी सीरे अपने बीबी दे सिर ते हाथ रखा हावी क्या भी मेरी भेड़ ना रो अन करीब मैं वापसी करे सा अपनी भेड़ को मैं रले खेलते वे सा याद बेटा वीरा या कहना ओ ता इंतजारा बैठी करेंदी हो से लेकिन मेरा भीरावा जड़ा मैं मदीने वे सा बीबी सुगरा पूछ से अखे सेरी बीबी सकीना मेरा मुकद्दर कहना अपने वीर को घोट बनावा
تائیں جو اپنے ویر کو گھوٹ بنایا جڈاؤں کو سواری تے بڑھایا علی اکبر کیرا انعام رسایا سہی منت لئی ونجو میں کو بھیندا سرخروتا بنائی ونجو مسلمانو اندازہ تا کرو جندے نکھڑانڈا ویلا ہووے تے نکیاں بھینی آمین کچھ منگن کی تے کچھ نہ ہوئے دیون کی میرے علی اکبر سہی گردن جھکیں دن چند قطرے بی بی دے دامن تے گریں دن بی بی چمے بوتھی کوں آدھے میڈا ویرا بھیڑی دے سامے کائنی رویندہ وہ سونا کچھ بھی ہوئے ہنجو بھیڑی کو کائنی دکھی جاں وہ بھیڑی ہر دکھ برداشت کریں جن ویرین دا رومن کد برداشت کریں جن سہی میڈے سامے ندیر وہانا نکڑی بھیڑ دا دل دکھانا حضور دے رنگے ہوئے آدھے مہینہ وصول فرماوانیاں یا اپنے پردیسی ویر قرواں وانیاں آپ سر تے ہاتھ رکھے پر میں نے بی بی سکینہ آج تا میں کنئی ہو ہنجوں والا انعامیں ہندے اتے تسلہ رکھا ہے انعام گھنن جاؤں بیداں قیامت دے دی دل وچ رکھا ہے جڑاں محشر دا میدان ہو سے جڑاں کٹھا سارا جہان ہو سے بھیڑی دے انعام رسان اللہ علی اکبر جوان ہو سے مسلمانو علی اکبر سائیں جڑاں سارے کنو مکلایا قدم میدان دے چایا امام حسین فرمایا میڈا لحظے دا مہمانا روکتا سئی وہ یار آخری واری میڈے گھروں پیا ویندی آدھا تے کو روانا آپ فرمائی آما چند قدم تک میں آپ پوجائی آما مسلمانو جڑا علی اکبر کو روانہ کیتے نے اندازہ تک کرو جڑا بچے جوان ہو من شادی دے دی قریب ہو من جڑا باہر ونین لحظہ دیر تھی وے نہ اماں کو ہوش ہوں دے نہ ابے کو ہوش ہوں دے نبی سونے دے رنگے ہوئے علی اکبر پیارا ہو سے حسین کو یا کہنا لیکن جیرے ویلے علی اکبر سے کو روانہ کیتے نے ایڈوں گھوڑا ٹوریے ایڈوں میڈا امام حسین ٹوریے ایڈوں گھوڑے دے قدم تیز تھل ایڈوں حسین دی دھوکڑی تیز تھئیے جڑا علی اکبر اپنے ابے کو پچھو دھرکداری تھے لہے پہ گھوڑے کنو بابے دے قدم چومے دے آدھے میڈا بابا صابرین دا امامی صبر کیوں ڈوی کریں دا میڈے پچھو کیوں ودی دھوکڑی مریں دا ہنجوں ڈٹھن میڈے امام جان فرمائنے علی اکبرہ کاش کہ کوئی تیڑا بھی علی اکبر ہوئے ہاں کاش کہ تیڑا بھی کوئی نوجوان بچہ ہوئے ہاں تو کو میدان بھیجیں دا بچے کو موت میدان روانہ کریں دا والمتائیں کنو پچھویں دا دس میں دا بچہ کیوں ودی دھوکڑیا مرے دا علی اکبرہ جڑا سنگا پتر روانہ کری دے وہ جڑا گھوٹ پڑھانا لا بچہ میدان بھیجیں دے وہ بڑھڑے بابے دا دل وڈاؤ کھا جھلیں دے
مسلمانوں جداں علی اکبر سائیں میدان چ قدم ٹکائیے پورے میدان چ ہل چل مچ گئیے لوگیں ڈٹھے آکھنے وہ برباد تھی وے ابن زیاد تباہ تھی وے ابن سعد اسا کو آدھا ہوے جلو لڑنے باغی نال وہ دیکھو ہی میں لگ دے جی میں آمنہ دلال تلوار چائی کھڑا ہوئے جی میں مٹھا محمد جنگ دیاں للکاراں لئی کھڑا ہوئے مسلمانو جدا علی اکبر تلوار چلیں دا دشمنے کو کاجرتے مولی وانگے کوہیں دا فرمائنے دو واری چکر چڑھائیے 200 موزی دی گردن میں دے محمد دے شیر لائیے تریجے پھیرے واپسی ابے حسین کنے تھائیے فرمائنے علی اکبر کی میں آمد تھائیے آدھے بابا سیک ہروئی کھڑیے ترہے میں کسہتئی کھڑیے ایک گھٹ پانی دا پلا چھوڑو سارا میدان کل علی اکبر دے لے کھیلا چھوڑو مسلمانوں اندازہ تا کرو جیرے بچے دے نکھڑانڈا ویلا ہووے ابے کنو پانی منگے تے پانی نہ ہووے ہوں ابے دے دل نال کیا گزر دی ہو سے آدھے بابا ڈاڈھی خوش کیے ایک گھٹ پانی پیلا میں ہاں سارا میدان کل علی اکبر دے لے کھیلا میں ہاں ہنجوں ڈٹھن میں دے امام جان فرمائنے اللہ آتش کر میرا دل نہ دکھا ذرا علی نچ جھاتی پا عالم بالا وچ نظر اٹھا جداں علی اکبر نگاہ اٹھائیے سیدھی دید مٹھے محمد تے پائی آنکھیں میں ڈٹھم حضور آبے کو سردہ پیالا چائی کھڑن علی سائیں بھی پیالا چائی کھڑن سیدہ زہرہ سائن بھی پیالا چائی کھڑن فرمائنے میرا پتر علی اکبرہ تیدا پانی اندر تیارے تے کو کہیں دیا جن انتظارے جڈا آپ سارا نقشہ دکھائے علی اکبر ونجن پر حسین ہاتھ کنو پکڑے فرمائنے روکتا سہی میرے لحظے دا مہمان وہ کھڑتا سہی میرا بچہ آج تانی میرے در تو کوئی خالی نہیں گیا میرا بچہ تائیں جیہاں سونا پتر ہووے مٹھے محمد دی شکل ہووے ابے کنو پانی منگے پانی نہ ہووے مسلمانوں اتنی پیارا اتنی سونا حالی اکبر سہی جیرے ویلے رات دا سمے چاندر چوڑی دا چمکے میرا امام چاندر دیوی دہدا اپنے چاندر دیوی دہدا وال چادر چیندہ علی اکبر دا چہرہ ونج لکے دا ادا میرا علی اکبر شالا نظر نہ لگی میرا پترہ ڈاٹا سوڑائی لیکن نظر لگ گئی دشمنے دی علی اکبر ونجان پہ حسین فرمائے میرا پترا جڑاں بچپن میں کترے ستیں دی ہے ذات نان محمد دی میں کو زبان چسویں دی ہے میری دل ٹھرویں دی ہے آج بیا کو جکائنی میری زبان چوس گل میرا بچہ میری زبان دی چوپڑی بڑائی من آج حقیقی کو ساری تھیں ورتائی مسلمانوں امام تا آپ اترائے دیندہ تریہا آپ دی زبانی تا خوش کھئی لیکن جائیں ویلے بچے دے منہ زبان دیتیے جائیں ویلے علی اکبر ابے دی زبان چسے دل مخدوم ولایت روتے علی دل آدھے آس پیاس دا آب نچوڑیم
ریت تتیدہ مرہم جوڑیم چھتری دھوپ والی تان راہی کے چتھیوں سے دل نہ کر ارمان جو دل بردروہ کی تو سے روہی ریگستان اہراول رولگیوں سے مسلمانوں جڑا واپسی حضرت علی اکبر دی تھئیے جڑا علی اکبر میدان تلوار چلیں دہا میڈا امام خیمے کنو لک لک جھاپیاں پیندہ رنگ چہرے دا کہیں ویلے زرد بن ویندہ کہیں ویلے سرخ تھی ویندہ سارا لوگ کھڑا کھیندہ سارا جہان ایک پاسے علی اکبر جوان ایک پاسے میاں سارا کنبا کوہاں من ایک پاسے سینگا پتر مرامن ایک پاسے مسلمانوں جڑا علی اکبر دی شہادت تھئیے میرے امام دے چہرے گلاب علی رنگن بٹھئیے لوگیں پوچھے قبلہ عجب رنگ ڈٹھے سے جے تانی پتر جیندہ رنگ چہرے دا کہیں رنگے میں تبدیل تھیندہ جڑا بچے دی شہادت تھئیے تو آدھے چہرے گلاب علی رنگن کیوں وٹائیے فرمائنے تو ساں کچھ سمجھے اساں کچھ سوچے وہ تُہاں سوچے وے سینگا پتر پیا کوہین دے میں ہی خیال چھم دیکھا قبول تھی دے یا واپس ولی دے میں اندی بے نیازی تے دیدہ لئی کھڑا ہم حضرت اسماعیل اللہ کی ساپا کئی کھڑا ہم جی میں اسماعیل دے بدلے تھے خود واپس ولیا لکھ شکری میرے بچے دے بدلے نہیں تھے میرا واپس نہیں ولیا میرا اصل مال چلیا تے ماہی نال ونج رلیا مسلمانوں جڑا ظالم رل تے حملہ کیتے کہیں بدبخت تیر ماریے کہیں تلوار ماریے کہیں نیزہ ماریے کہیں برچھی ماریے جڑا دل وچ برچھی لگیے ڈان پہ علی اکبر گھوڑے کنو ادیا بتاؤ ادرکنی میرا بابا ہون منت لوہا اپنے بچے دی مدد کیتے آپ لنگاؤ مسلمانوں جڑا علی اکبر سجے امام بھنے حضور دے رنگے ہوئے عاشقیں والے ہی تھیں اپنا انتظام دکھیں دن اپنے عشق چبولیں دن اکھے جڑا اکبر سجیا آ بابا ایڈو ٹور پیا پتر علی دا ہاں قدم قدم تے الحمد پڑھ دا یارو مظہر لم یزلیدہ تو سب صبر چکر میڈا صابر بچڑا تے میں چھکنے پھل برچیدہ وہ میں لکھ اکبر قربان کران بچ پوے دین نبیدہ مسلمانوں اندازہ کرو بڑھڑا پیو ماں کھڑا ہوئے پتر اندر اپریشن پیا کریندہ ہوئے پیو ماں باہر تاوی بے قرارے اندر تاوی بے قرارے لیکن جڑے ویلے علی اکبر دی آواز آئیے میرا بابا ہون دیر نہ کر آمے کو سنبھال جڑا آواز علی اکبر دی آئیے علی اکبر دی اماں دوڑتے حسین کنے گئی آدھے میرا سر دا وارثا میرے علی اکبر دی آواز دی پئیے لگ دے آخری ویلن
میرے بچے دی شہادت تھی گئی ہے سید سارے کچھ داری ہی ہر کنجا لاشاں ڈھوئے داری ہی اور لوگا دل جدہ جوان پتر مر ونجے بڑھڑے بابے کو کندھا نہ دے منڈو برداشت کہنا کر سک سے تو تک اللہ کھڑی جوان پتر علی اکبر آنکھیں تم رلے جلا امتحان رلے نبھوں علی اکبر کو رلے چاہتے ہوں آپ گھر والی دے ڈٹھے فرمائنے بختے والی وچ میدان پہ ڈس دے کئی سوہیں تے انسوہیں میں تیرے شان کو جان دہاں میرے شان کو جان دی تو ہے تیرا درجہ کہیں تو گھٹ کہیں نہیں تو شیر خدا دینو ہے میں لا شک بردی چاہی امدان بہرج کے روسوں ڈوہے مسلمانوں جدہ علی اکبر دے میدان چو آواز یہ ظالم علی اکبر دی کردل پیا کٹیں دا حسین جلدی ڈلویں دے علی اکبر دا دفاع کریں دے جدہ علی اکبر سی بے ہوشی دالا میں اکھی نوٹیاں ہوئیں حسینی میں چھکیے پرچھی علی اکبر ڈٹھے رخ دے دے آمانہ لکو نہیں میری برچی چھکانہ لکو نہیں فرمائنے پترا تیرا ابا حسین آیا کھن آدھے میرا سونا میرے ابے دے نا جو آدھی جو ہوا میرا ابا تا ننگا رہا ان دی داڑھی بھی کالی ہے زلفاں بھی کالیا ہن آمان اللہ تیجا زلفاں بھی چٹیاں تیری داڑھی بھی چٹی آپ متھا چمے فرمائنے میرا بچہ جیڑے پیور ننگر پتر کو ہوئیں دن اور ننگر کڈا رہے ویندن بڑھے پیا آویں تاریخ ابن عساکر والا لکھ دے آدھے جدہ علی اکبر میدان گیا حسین دی داڑھی کالی ہے چند وال چٹے ہن جدہ علی اکبر دی لا چاہتے آئے ساری داڑھی چٹی ساری زلفاں چٹیاں بی بی سکینہ ڈٹھے آدھے او میری بوا زینب دیکھ میرا بابا اپنے گھوٹ دی لا چنجویں بڑھڑا تھی میرا بابا بڑھڑا تھی گے مسلمانوں علی اکبر کو حسین فرمیندن علی اکبر اکھیں اپنی آپ نوٹی میں تیری آنکھیں کہنا نٹوا سکساں میرا بچہ اتنی صبر نہ فرما سکساں آدھے بابا میں آنکھیں نہ نٹے ساں میں بچہ کیوں نہ نٹے سے آنکھیں آدھے ہن حسین وڈا صابر صدویں دے بینائیں دے بچے کو ہوئے نس ہی وقت صبر دکھائے نس اور دیکھ سو کیویں صبر کریں دے میرا بابا میں دیکھن چاہنا میرا باقی میں صبر نال وقت لنگھیں دے مسلمانوں جدہ علی اکبر کو حسین چاہتے چند قدم تک گئے ادھے بڑھڑا بابائی میرا ہن صحیح کٹ گئے میرا سونا میں وزنیاں تو بڑھڑائی روک وانی تھیں لہذا روک وان علی اکبر جدہ روک گئن حسین بھی روک گئن علی اکبر ادھے بابا جیڑا کچھ میں کو پیا نظر دے تے کو بھی نظر دے یا کہنا دس میرا بچہ تے کو کیا نظر دے فرمائنے بابا اٹھائی بہشت کھلے پہ نظر دن پورا آبے کو سر چائی کھڑین اوتا میری انتظار چو وقت لنگھائی کھڑین علی اکبر دے اکھیں دے حسین ہاتھ دیتے فرمائنے پترا میرا ہاتھ اکھیں دے اگوائی ہون دیکھ کیا پیا نظر دی آدھے جدہ میں ڈٹھم میں کو مٹھا محمد نظر
حضور فرمائنے علی اکبر جلدی آ تیری انتظار ہے، آب کوثر تیری انتظار ہے، تیرے کتے پانی جنت دا تیار ہے۔ مسلمانو جائنہ پاکیں دا امتحان نہ تھی دا، آج تیرے میرے گھر وچ کلمہ مہمان نہ تھی دا۔ خدا دی قسم آج جرا کلمہ پیا پڑھ دی انہیں دی مہربانی تھئیے، آج ہر عاشق کلمہ تلاوت کریں دا پہ تے نمازیں ادا فرمیں دا پہ انشاءاللہ آمان علی جمعہ وال اگی تے محبوبیں جا شہادتاں بیان کرے سوں اللہ حاضری قبول مقبول فرماوے وآخر دعوانا الحمدللہ۔